کالیاں تو بندہ بن کالیاں تو بندہ بن کالیاں تو بندہ بن کر لے حیا نبی دے صحابہ نال یاریاں تو لا صحابہ دی شان سننے والے بندے ایک برف نہیں لگے ذرا کھچ کے کہو سبحان اللہ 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 کالیاں تو بندہ بن کالیاں تو بندہ بن کر لے حیا نبی دے صحابہ نال پیار نے تو پا کفر دے سامنے ذرا بھی نہیں ڈول دے پھانسیاں تے پھندیاں تے حق رہنے بول دے کفر دے سامنے ذرا بھی نہیں ڈول دے پھانسیاں تے پھندیاں تے حق رہنے بول دے کیتا آقا نال پیار کیتا آقا نال پیار کیتا آقا نال پیار کیتا آقا نال پیار جند جان دتی وار تائیو رب سچا کردا اے انہاں دا دفاع کالیا تو بندہ بن کر لے حیا نبی دے صحابہ نال پیار لے تو پا رب کولوں پائے انہاں رتبے کمال نے رب کولوں پائے انہاں رتبے کمال نے روزے وچ سچے کھپے مدنی دے نال نے شان صحابہ انگلش سنی دی ذرا جلسے والا ماحول بناؤ سینے دا ٹیل لا کے کہو سبحان اللہ ایک نعرہ لاؤ شان صحابہ دا نعرہ تکبیر نعرہ تکبیر مصطفیٰ زندہ باد صحابہ زندہ باد زندہ باد زندہ باد مولانا سلمان سلفی صاحب زندہ باد ایک یاد اس میں بھی ڈنڈی ماری ہے میں لانا نعرہ ذرا کھچ کے جواب دینا سجا ہاتھ چوکے نعرہ تکبیر سجا ہاتھ چوکے جنہوں شان صحابہ چنگی لگتی ہے جنہوں سینے میں صحابہ دی ہو پہ ذرا کھچ کے نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ رفعت صحابہ شان صدیق اکبر شان فاروق اعظم شان عثمان غنی شان علی مرتضی شان اہل بیت شان امیر معاویہ نعرہ تکبیر سبحان اللہ کالیا تو بندہ بن کر لے حیا نبی دے صحابہ نال پیار لے تو پا رب کولوں پائے انہاں رتبے کمال نے روزے وچ سچے کھپے مدنی دے نال نے روزے وچ سچے کھپے مدنی دے نال نے توڑے کفر تے گھمنڈ کیتے رب نے بلند جنہ رب تے رسول نال کیتی وفا کالیا تو بندہ بن کر لے حیا نبی دے صحابہ نال پیار لے تو پا نبی دے یاراں نوں تے من گئی خدائی ہے نبی دے یاراں نوں تے من گئی خدائی ہے رضی اللہ پڑھ لے قرآن دی گواہی ہے اے نبی دے صحابہ نوں تے من گئی خدائی ہے رضی اللہ پڑھ لے قرآن دی گواہی ہے رضی اللہ پڑھ لے قرآن دی گواہی ہے صدیق عمر عثمان نارے نہ ڈر جوان وچھڑ سکدے نہیں دتے جڑے رب نے ملا کالیا تو بندہ بن کالیا تو بندہ بن کر لے حیا نبی دے صحابہ نال پیار لے تو پا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحمد کما ينبغي لجلال وجهك